اللہ غفور الرحیم محمد رؤوف الرحیم اللہ قادر تے قدیر محمد سراج منیر اللہ لا ریب محمد بے عیب اونوں رب کہندے نے محمد نو شاہ عرب کہندے نے اللہ نو ذوالجلال کہندے نے اینو آمنہ دا لال کہندے نے اس رب دی ربوبیت محمد دی نبوت اس رب دی خدائی تے محمد دی مصطفی اس رب دی بخشش تے میرے سونے دی سفارش اس رب دی عبادت کیتی جاندی ہے تے میرے سونے محمد دی اطاعت کیتی جاندی ہے او رب دیون والے محمد لین والے اس دا خزینہ بڑھائے میرے سونے محمد دا سینہ بڑھائے او رب رب العالمین کہ اللہ دا قرآن بول پیندا ہے الحمدللہ رب العالمین تے اے محمد رحمت للعالمین بن کے آیا ہے اللہ دا قرآن گواہی دیندا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین